خطاب واسطے تشریف لے آندے نے مبلغ اسلام فاضل نوجوان للکار شہین محقق عالم دین حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب میں ملتمس ہاں امائے کتیان آ کے اپنے مخصوص انداز دے نال خطاب فرمان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب انہاں دے آن تو پہلے دوبارہ پھر اپنی بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر انج گل نہیں بندی دو میں ہاتھ اٹھا کے نعرہ مارو نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ قاری اسماعیل عتیق صاحب نعرہ تکبیر الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان الله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما اللہ تعالیٰ دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات اجد عظیم و شان بے مثال سالانہ پروگرام مرکزی جمعیت اہل حدیث جماعت دی عظیم اور پرانی درسگاہ مرکز ریاض الجنہ بزرگ عالم دین مولانا محمد عباس خلیق رحمہ اللہ تعالی جتھے لیٹے نے اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ اور بغیچہ بنائے انتہائی قابل احترام خطیب اسلام حضرت مولانا محمد ارشد خلیق صاحب حافظہ اللہ تعالی محترم بھائی حضرت مولانا حافظ ضیاء الرحمن ظہیر صاحب محترم بھائی مولانا محمد عثمان عباس صاحب حافظہ اللہ تعالی بھائی محمد فاروق صاحب
مرکزی انتظامیہ جماعتی کانفرنس دے معاونین اور انتظامیہ اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے۔ امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل وہاڑی انتہائی قابل احترام فضیلت الشیخ ڈاکٹر حافظ شیخ محمد عامر رشید صاحب حافظہ اللہ تعالی اسٹیج تشریف فرما نے، شیخ محمد عرفان صاحب سٹی صدر AYF اور اہل حدیث یوتھ فور ضلع وہاڑی دے جنرل سیکرٹری فاضل نوجوان حضرت مولانا حافظ محمد اسداللہ اسلم صاحب حافظہ اللہ تعالی، فاضل نوجوان حافظ محمد ادریس انصاری صاحب، محترم بھائی محمد عرفان دانا صاحب، فاضل نوجوان قاری محمد افضل محمدی صاحب، علماء طلباء قاری محمد امجد جاوید صدیقی صاحب، اللہ پاک تمام علماء دی آج دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ حافظ محمد بلال امین صاحب بھی تشریف فرمان۔ میرے تو قبل قائد ضلع خانیوال للکار علامہ ظہیر حضرت مولانا قاری سیف اللہ عابد صاحب حافظہ اللہ تعالی بڑی شاندار گفتگو فرما چکے ہیں، اور ساڑھے آئے ہوئے مہمان اہل حدیث یوتھ فور ضلع لیا دے صدر اور مرکزی مسجد چوک اعظم دے خطیب حضرت مولانا قاری محمد اکرم شہزاد صاحب حافظہ اللہ تعالی بڑا شاندار انہوں خطاب فرمایا ہے۔ میرے بعد بھی انشاءاللہ اس سلسلہ جاری و ساری رہے گا، ذرا اچھی کہو انشاءاللہ۔ حضرت علامہ ڈاکٹر پروفیسر عبدالرزاق ساجد صاحب حافظہ اللہ تعالی انہوں دا انشاءاللہ میرے بعد شاندار بیان ہونے والا ہے۔ پھر ترجمان مسلک خطیب پاکستان قرآن و سنت دی بہترین کستوری حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری حافظہ اللہ تعالی وہ بھی تشریف لیا چکے نے، میرے بعد انشاءاللہ انہوں دا بھی شاندار بیان ہوئے گا۔ دل جمی نال توجہ نہ تشریف رکھو، مولانا قاری عمر دراز ربانی صاحب اور محترم حافظ اللہ دیتا صاحب ساتھ چک چکڑالے تو بڑے دور دراز تو علماء ماشاءاللہ تشریف فرمان۔ اللہ پاک آج دا پروگرام سبنا واسطے نجات دا ذریعہ بنائے۔ حضرات جڑا بندہ اللہ پاک دے راہ اندر نکل دا، ادھر میری طرف دیکھو توجہ فرماؤ، منٹاں والی گفتگو ہے، میں انشاءاللہ جلدی بات مکا دیاں گا۔ جڑا بندہ رب دے راہ اندر نکلے صورتاں دو نے، لڑدا لڑدا شہید اسلام بن جاندہ ہے یا لڑدا لڑدا غازی اسلام بن کے واپسی آ جاندہ ہے۔ قرآن پاک نے ان دونوں صورتاں دا تذکرہ فرمایا ہے، اور میاں رب دی راہ اندر نکلن والا بندہ جے شہید ہو جائے تد بھی کامیاب ہے، جے غازی اسلام بن جائے تد بھی کامیاب ہے۔ تے جڑا اللہ پاک دی رضا اور رحمت لی شہید ہو جائے، شہید دے خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگدا ہے، اللہ پاک ان دی زندگی دے سارے گناہ پہلے ہی معاف فرما دیندے نے۔ ذرا ایک باری کہو سبحان اللہ۔ شہدائے اسلام دی لسٹ اور فہرست بڑی لمبی چوڑی ہے، اللہ دی رضا لئی کوئی دنوں وچوں دن راتاں وچوں رات ایسی نہیں کہ کسے نہ کسے اللہ والے اپنی جان دا نظرانہ نہ پیش کیتا ہوئے۔ جڑا رب دی رضا لئی شہید ہو جاندہ ہے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک انہوں 6 انعامات دے دیندے نے۔ 6 انعام ادھے حصے اندر، پہلا انعام جڑا رب دی رضا لئی نکلے تے جان دا نظرانہ پیش کر دے۔ ادھر میری طرف دیکھو حضرات، اندہ گلا کٹ کے خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگدا ہے، اللہ پاک اندی زندگی تے سارے گناہ معاف کر کے انہوں جنتاں عطا کر دیندہ ہے۔ ذرا کہو سبحان اللہ۔ اے پہلا انعام ہے۔ دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ دی رضا لئی نکلے تے شہید ہو جائے، اور شہید بندے واسطے قبر دے اندر کوئی عذاب نہیں، اللہ پاک قبر دے حساب و کتاب اور عذاباں تو اس بندے نو محفوظ فرما لیندہ ہے۔ تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میدان محشر اندر بڑیاں بڑیاں پریشانیاں مصیبتاں تو اللہ پاک محفوظ کر لیندہ ہے۔ چوتھا انعام
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا شہید بندہ جڑا رب دی راہ دے اندر شہید ہو جائے میدان معاشر اندر ہیرے جواہرات موتیاں نال جکڑے ہویا بہت بڑا قیمتی انہوں سر تے تاج پہنایا جائے گا. یہ چوتھا انعام ہے. شہید واسطے پنجواں انعام نبی پاک فرماندے نے انہوں 72 حوراں دا دولہ بنا دیتا جائے گا. ہن تے کہہ دو سبحان اللہ. یعنی 72 بیویاں نو عطا کر. کئی کہی نے سبحان اللہ تے کئی تسی پڑھ دے رہندے ہو تے کئی کہہ بھی رہے نے میرا خیال ہے آندے نے یا اللہ 4 ایتھے دے دیں باقی اوتھے دے دیں. تسی تے نہیں کہہ رہے نہیں ہیں جی 4 ایتھے دے دیں تے باقی ڈاکٹر صاحب اوتھے. ہاں توجہ میری طرف. جڑا رب دی رضا لی شہید ہو جائے 72 حوراں دا دولہ اللہ پاک انہوں بنا دیندے نے. 6واں انعام نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک شہید بندہ 70 اپنے رشتہ دار عزیز و اقارب بچوں 17 دی سفارش کرے گا. اللہ پاک اس شہید دی 17 دے متعلق سفارش قبول کر کے ان 17 نو جنتاں عطا کر دے ہوئے گا. سبحان اللہ. اے 6 انعامات نے شہید بندے واسطے. امیاں مر جانا ہے کسے نہیں رہنا. کوئی شراباں پیندہ مر جائے گا, کوئی برائیاں کردہ مر جائے گا, کوئی گڑیاں تھلے آ کے مر جائے گا. حضرات میری طرف دیکھنا ہر بندے نے جانا ہی جانا. کی خیال ہے اللہ پاک زندگی اسلام والی موت ایمان والی شہادت جیسی موت نصیب فرمائے. اچھی آمین کہہ دے. اے او موت ہے جن دے متعلق آمینہ دے لال نے فرمایا ہے اے میرے اللہ میں تیرے راہ دے اندر شہید کر دیتا جاواں پھر زندہ کیتا جاواں پھر شہید کر دیتا جاواں. شہید بندہ کون ہے میری طرف دیکھنا. قرآن پتہ کی حمد ہے شہید دی عظمت اے رب دے ہاں زندہ نے انہاں دی زندگی دا تساں شعور نہیں رکھ دے. شہید نو مردہ نہ کو. دوسرا پارا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے. اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء ولکن لا تشعرون. جڑے بندے اللہ پاک دی رضا اور رحمت لی شہید کر دیتے جان اللہ پاک دے راہ دے اندر کٹ دیتے جان اللہ فرماندے نے انہاں نو مردہ نہ کہو اے رب دے ہاں زندہ نے انہاں دی زندگی دا تساں شعور نہیں رکھ دے. قرآن دا دوجا مقام اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بل احیاء عند ربهم یرزقون. شہید رب دے ہاں زندہ نے اور اللہ پاک دے ہاں رزق پارے ہوندے نے. صحیح البخاری نبی پاک فرماندے نے جڑے رب دے راہ دے اندر شہید ہو جان اللہ پاک انہاں نو سبز پرندیاں دی شکل اندر جنت اندر چھوڑ دیندے نے. اے شہداء دیاں عظیم روحاں جنت اندر سارا دن پھل کھا رہے ہوندے نے. جدو شام دا ٹائم ہوندا ہے نا اللہ پاک دے عرش دے نیچے سونے دیاں کندیلاں بنیاں نے. اے شہداء دیاں عظیم روحاں ان کندیلاں تے بہ کے آرام کرنا شروع کر دیندیاں نے. شہداء رب دے ہاں رزق پا رہے نے. اے قرآن دا تیسرا مقام سنیا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن نازل کر دیتا. اے سورہ توبہ جے اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین. ذرا سب بان کھڑی کر کے کہو سبحان اللہ. اللہ پاک تو انہوں جیوندیاں بھی رکھے تے جاگدہ بھی رکھے. محبت نہ دل جمینہ پیار نہ قرآن سنو. ان اللہ اشترى من المؤمنین
من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ پاک فرماندے نے او لوگ جن اپنی جان تے مال میں رب دے راہ دے اندر قربان کر کے میرے نال تجارت کیتی، سودا کیتا، اللہ پاک فرماندے نے جان بھی او جیڑی میں رب نے دتی، مال بھی او جڑا رب نے دتا، تے بدلے اندر بے ان لہم الجنہ، اللہ پاک کو لو جنتاں حاصل کر لیاں۔ حضرات میری طرف کھیا جے ہن قرآن دا چوتھا مقام سنیا جے، اللہ فرماندے نے فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُعْتِيهِ أَجْرًا عَظِيمًا۔ جڑا بندہ اللہ پاک دے راہ اندر نکل دائے تے لڑتا لڑتا شہید کر دیتا جائے یا لڑتا لڑتا غازی بن کے واپسی آ جائے، اے دونوں صورتاں فَيُقْتَلْ قتل کر دیتا جائے، شہید کر دیتا جائے، فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ یا غالب آ جائے غازی بن کے واپسی آئے، فَسَوْفَ نُعْتِيهِ أَجْرًا عَظِيمًا۔ دونوں صورتاں دے اندر کامیابی، اے سنو ذرا دھیان نال، شہید اسلام بنے تد بھی کامیاب، غازی اسلام بنے تد بھی کامیاب۔ ایک دن آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ سمیت لشکر لے کے میرے پاک پیغمبر میدان جہاد نو جا رہے نے۔ حضرت عبداللہ بن عمر سب کو رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے، میرے پاک پیغمبر اپنی سواری تے بیٹھے نے، صحابہ کرام سواریاں نو توڑ دے جا رہے، ادھر میری طرف ایک گل سنو، تے توڑ دیاں ایک بندہ کلی جی پا کے بیٹھا ہے، ایک بندہ خیمہ لا کے بیٹھا ہے، انہیں منظر بیکھیا چند لوگ سواریاں تے بہ کے اسلحے نہ لیس جا رہے نے، ایک خیمے چو باہر نکل کے نبی پاک دے ہیں یاراں دے کول سوال کردہ ہے بھئی کون لوگو کدھر جا رہے ہو؟ انہیں چند سوال کیتے، انہوں دسیا گیا آمینہ دلال جناب محمد، سارے نہیں بولے صلی اللہ ہو، ذرا درود پاک پڑھو صلی اللہ ہو علیہ وسلم۔ حضرات میں دو تین جملے پیش کراں تاکہ تساں جاگ پو، پھر حضرات بات اگے توڑنے ہیں۔ ادھر میری طرف ایکھیا جے، سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، سب تو وکھرا نام محمد دا، ذرا کہہ دیو صلی اللہ ہو۔ اے پچھلے دن نا ساڑھے وزیر اعظم باہر کہہ رہے ہیں اقوام متحدہ 300 ملک تے اتھے ساڑھے وزیر اعظم نے پتہ کی کیا ہے؟ محمد پاک ساڑھے دل اندر وس دینے، اوتھے جا کے نبی پاک دے نام دیاں تمہ پائیاں، تُسی ویاڑی بے کے ریاض الجنہ دے اندر بھی ذرا ٹلے ہو، جے وزیر اعظم کہہ سکتا ہے ساڑھے دل دے اندر امام کائنات واسدے نے، کی خیال ہے تو اڈے دل اندر بھی واسدے نے نا؟ ذرا بانک کھڑی کر کے کہو صلی اللہ علیہ وسلم۔ حضرات میری طرف ایک آجے، محبت نہ پیار نہ ذرا درود پاک پڑھ دے جاؤ، سب نام پیارے لگ دینے، سب نام پیارے لگ دینے، سب تو وکھرا نام محمد دا، اللہ دے بات سمانے وچ، اللہ دے بات سمانے وچ ہے چرچا عام محمد دا، سب نام پیارے لگ دینے، سب تو وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ اگلا جملہ بڑا کمال، ادھر میری طرف ایکھیا جے، زر مال دیو سنو لوڑ نہیں، کسے شے دیو تھے تھوڑ نہیں، زر مال تے شائیاں بھول ویندہ، زر مال تے شائیاں بھول ویندہ، جو بنتا غلام محمد دا۔ چاس نہیں آئی تو سن دم کرانا ہے یا تقریر سننا ہے؟
جے پہلے دم کرانا ہے تو اجتماعی بھوک مار دینے ہیں، کسی نے کوئی ٹینشن ہے تے آجو ذرا سٹیج تے آجو پہلے دم کر لئیے، جے تقریر سننا آئے ہوتے ذرا بکلاں چوپاواں کٹ کے پاں کھڑی کر کے کہو سبحان اللہ، جڑے تندرست بازو نے کھڑے کرو، جڑے بیمار نے وہ تھلے ہی رکھے آجے ذرا کہہ دیو سبحان اللہ۔ زر مال دیو سنو لوڑ نہیں، کسے شے دیو تے تھوڑ نہیں، زر مال تے شائیں بھول بیندہ، زر مال تے شائیں بھول بیندہ، جو پڑھتا غلام محمد دا، جو پڑھتا غلام محمد دا، سب نام پیارے لگتے نے، سب تو وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ حضرت بلال نو مار پہ رہی، حضرت بلال نو ڈانگاں وج رہیاں نے، بلال دیاں لتاں نو رسے پا کے کسیٹیا جا رہا، بلال دیاں لتاں تے سوٹے وج رہے، بل دی اگ تے کوئلیاں تے لٹایا جا رہا، تپ دی ریت تے گھسیٹیا جا رہا ہے۔ حضرت بلال ڈانگاں کھا کے کی کہی جاندے نے، حضرات میری طرف کھیا جے، سیدنا بلال ظلم برداشت کر کے کہی جاندے نے، ہر ظلم گوارا ہے جگ دا، محبوب دا در نہیں چھڈ سکدا، ہر ستم گوارا ہے جگدا، ہر ستم گوارا ہے جگدا، محبوب دا در نہیں چھڈ سکدا، تن جھلس گیا لیکن لاوے، تن جھلس گیا لیکن لاوے، نعرہ سریام محمد دا، نعرہ سریام محمد دا، سب نام پیارے لگتے نے، سب تو وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا، سب نام پیارے لگتے نے، سب تو وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ حضرات اگلا جملہ بڑا کمال، نبی پاک دے کول جڑا بندہ آ جاندہ ہے اور سنگ دل بھی کول جے آ جاندے، پتھر دل بھی کول جے آ جاندے، سنگ دل بھی کول جے آ جاندے، مکھ تک لیندے دل دے بندے، مکھ تک لیندے دل دے بندے، مشرک بھی راتی لک لک کے، کافر بھی راتی لک لک کے، دشمن بھی راتی لک لک کے، آ سنن قرآن محمد دا، مشرک بھی راتی لک لک کے، کافر بھی راتی لک لک کے، آ سنن قرآن محمد دا، سب نام پیارے لگتے نے، سب تو وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ امام کائنات سپاہ سالار صحابہ سمیت جا رہے نے، اسے رابی پینڈو بندے نے، دیہاتی نے چند سوال کیتے، اپنا اونٹ لیا، اسلحہ لیا، تے میرے پاک پیغمبر دے یاراں دے اندر شامل ہو جاندہ ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، اپنے اونٹنو، اے پینڈو بندہ، دیہاتی بندہ، نواجہ بندہ ہے، اپنے اونٹنو نبی پاک دے کول لے کے آ رہا، صحابہ اندے اونٹنو پیشاں ہٹا رہے نے، نبی پاک پہ منظر بیکھیا، نبی پاک فرماندے نے، صحابیو اینو کچھ نہ کہو، اینو نہ روکو، اینو میرے کول آندے ہو، ایتے میں نو جنت شہزادیاں بچوں ایک شہزادہ نظر آ رہے آئے۔
نبی پاک دے کول آیا ہے چند سوال کیتے میدان جہاد اندر میرے مرشد پاک دے نال شامل ہو گیا حضرات اجے نواں نواں کلمہ پڑھیا بہتیاں نمازاں بہتیاں زکاتاں حجاں نہیں کیتیاں سنو اگلی گل دھیان نال اے لڑتا لڑتا میدان جہاد اندر شہید ہو جاندا ہے میرے پاک پیغمبر لاشاں دا معائنہ کردے ہیں ان دی لاش دے کول آئے نبی پاک سرانے آ کے بہ گئے آقا مسکرائی جاندے تھوڑی دیر بعد نبی پاک نے شرم نال ادھر چہرہ پھیر لیا پھر نبی پاک نے اپنا چہرہ ادھر پھیر لیا صحابہ منظر دیکھ کے حیران ہو گئے آندے نے سونیوں کی گل ہے پہلا مسکرائی جاندے سو پھر چہرہ پھیر لیا آقا فرماندے نے صحابیو یہ اللہ دی رضا لے آیا ہے اخلاص لے آیا ہے تے لڑتا لڑتا شہید ہو گئے ہیں اللہ پاک نے ان دی زندگی دے سارے گناہاں نو معاف کر دیتا ہے اینو جنت عطا کر دیتی ہے نبی پاک فرماندے نے ان دا مقام جنت ویکھ کے میں مسکران لگ پیا ان دا ٹھکانہ ویکھ کے مسکران لگ پیا ساتھی آندے نے سونے ہو چہرہ کیوں پھیریا جے آقا فرماندے نے ایک جنت چہور جڑی ان دی بیوی ہے اللہ پاک کلو اجازت لے کے ان دے سرانے آ کے بہ گئی جنت وچ ایک ہور ان دی بیوی ان دے جدو سرانے آ کے بہ گئی آقا فرماندے نے میں حیا نال اپنا چہرہ پھیر لیا اور بہاڑی والے ہو اے کون لوگ نے ان اللہ اشترا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ یہ لوگ نے جن اپنی جان تے مال سب کچھ رب دے راہ دے اندر لٹا کے اللہ پاک کو جنتاں حاصل کر لیاں اے سنو حضرات ادھر میری طرف دیکھیا جے میں صحابہ دیاں قربانیاں دساں اہل بیت دیاں قربانیاں دساں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جان نثار نے اے میدان احد ویکھ نبی پاک دی محبت اندر کیویں جانا دے رہے نے سنیا جے گل دھیان نال محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا صحابہ ہر ویلے اللہ پاک دی خوشنودی رب دی رضا مندی چاندے نے قرآن اندر رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون حضرات قرآن اندر اللہ پاک فرماندے نے اولئک حزب اللہ سونےو اے جڑے تواڈے صحابی نے میں خدا دی جماعت اور بہاڑی والے ایتھے آمدے ہو فلاں فلاں دی جماعت فلاں فلاں دی جماعت مرکزی جمعیت اہل حدیث پاکستان حضرت علامہ پروفیسر ساجد میر حافظ اللہ تعالیٰ دی جماعت فلاں فلاں دی جماعت خدا دی قسم لوگ کو نبی پاک دے جننے صحابی نے قرآن حمد ہے اولئک حزب اللہ صحابہ رب ذوالجلال دی جماعت اللہ فرماندے نے میں خدا دی جماعت اندے تو پہلے رضی اللہ عنہم ورضوا اللہ فرماندے نے میں نبی دیاں یاراں تے راضی یہ صحابہ میرے تے راضی بہاڑی والے ہو رب تے اپنے بندیاں تے راضی ہو جاندہ ہے بندے رب تے بڑے اوکھے راضی ہوندے نے بڑے بڑے چودھری مربیاں والے آندے نے جی کی کریے حضرت جی پتہ نہیں اللہ پاک ساڑھے تے ناراض اس دفعہ کی اندر دانے نہیں پے حضرت جی فصل نہیں ہوئی مہنگائی پڑی خدا دی قسم کروڑا پتی مربیاں والے زمینہ والے اللہ پاک دا گلا کرتے نظر آندے نے رب تے بندیاں تے پھر بھی راضی ہو جاندہ ہے بندے اپنے رب تے بڑے اوکھے راضی ہوندے نے میں قربان جاواں نبی پاک دیاں یاراں تو اللہ فرماندے نے سونیا میں تیرے صحابہ تے راضی اے تیرے صحابہ میں رب تے
राजी रजी अल्लाह अन्हुम व रज़ूअन। खतीब एशिया व यूरोप, खतीब पाकिस्तान कारी अब्दुल हफीज साहब फैसलाबादी हाफिज़हुल्लाह ताला फरमाया करते, सहाबा मरहूम हैं, सहाबा मरहूम हैं, सहाबा मगफूर हैं, ये सारे जन्नती ने रब इन्हां नाल राजी, ये अपने रब ते राजी। सहाबा सारे अल्लाह पाक ते राजी। मैं नौकर सहाबा दा, मैं खातम अहले बैत दा। हजरात नौकरी करना चाहना, खुदा दी कसम सहाबा व अहले बैत दी मुहब्बत ईमान दा हिस्सा है। सहाबा व अहले बैत दे पैरां नाल मट्टी लगी साडी अखां दा सुरमा है। आओ जरा मेरी मसलक दी दावत, हजरात साडी फिक्र सोच साडा मनहज की है नोट करना। मैं अहले बैत दा नौकर, मैं नौकर हाँ सहाबा दा। जरा बांह खड़ी करके कहो सुभान अल्लाह। और पिछले पर तुसा भी कहो एक बारी सुभान अल्लाह। मैं अहले बैत दा नौकर, मैं नौकर हाँ सहाबा दा। ये जन्नती लोग ने सारे, ये जन्नती लोग ने सारे, अकीदा हर मुसलमान दा। मेरे दिल विच मुहब्बत है मुहम्मद पाक घराने दी, और साडे दिल विच मुहब्बत है मुहम्मद दे घराने दी। करा नौकरी सारी उम्र मैं इस आशियाने दी। अली हसनैन ते ज़हरा, अली हसनैन ते ज़हरा, ए विरसा अहले ईमान दा। ए जन्नती लोग ने सारे, अकीदा हर मुसलमान दा। मैं अहले बैत दा नौकर, मैं अहले बैत दा नौकर, मैं नौकर हाँ सहाबा दा, मैं नौकर हाँ सहाबा दा। सहाबा सानू जान तू प्यारे, इमामुल मोमिनी सारे। सहाबा जान तू प्यारे, इमामुल मोमिनी सारे, इमामुल मुत्तकी सारे। इना औलाद तन मन धन सब दीन तू वारे। सहाबा दे पैरां दी मिट्टी, अहले बैत दे पैरां दी मिट्टी है सुरमा मेरी अखियां दा। इना दे पैरां दी मिट्टी है सुरमा मेरी अखियां दा। ये जन्नती लोग ने सारे, अकीदा हर मुसलमान दा। इन्नल्लाह हश्तरा मिनल मुअमिनीना अनफुसहुम व अमवालहुम बिअन्न लहुमुल जन्ना। हजरात कौन लोग मेरी तरफ देखना, नबी पाक दे यार कैसे यार ने जिन्ना जाना माल दे के रब को जन्नत लई। ए गज़वा ओहद होया, गल लंबी। अचानक दरे तू हमला होया, इमाम कायनात 70 सहाबी शहीद हो गए। अचानक हमला होया है हजरात मैदान ओहद अंदर, नबी पाक दे 70 जानिसार शहीद हो गए। आमिना दे लाल नू 9 सहाबी, 7 अंसारी ने, 2 कुरैशी नौजवान ने इन्ना घेरा पाया है, एक मजबूत बंद बनाया, नबी पाक दा दिफा कर रहे। मेरे आका पिछा हट दे पे, ठुड्डा लगा, इमाम कायनात एक गड़े अंदर गिर गए। काफर बेईमाना ने एक दिन पहला गड़े ते टोए खोते ने, नबी पाक टोए अंदर गिर गए। एक काफर बेईमान ने पत्थर चुक के मारिया, मेरे आका दे होंटां ते लगदा है, होंठ फट गए, दंद शहीद हो गए, खून वगन लग पिया। इधर तीर आउंदे ने, तलवारां आउंदियां ने, सहाबा अपने जिस्मां ते डक रहे ने, नबी पाक दा दिफा करी जांदे। एक मेरे आका दा यार है ज़ियाद इब्ने सकन, तीर आउंदा छाती ते डकदा है, नेसा आउंदा छाती ते डकदा है, मेरे आका दा दिफा करदियां हजरात इब्ने हशाम वाला लिखदा 92 वार, एक रवायत अंदर आउंदा 98 जख्म लगे। ज़ियाद इब्ने सकन जख्मां नाल चूर हो के जमीन ते डिग पे, ते जग्गां दे पीर जनाब मुहम्मद
صلی اللہ علیہ وسلم اگے بڑھے نے، میرے پاک پیغمبر زیاد ابن سکن دے کول گئے، آقا فرماندے نے پروانیاں دس کوئی تیرے دل دی تمنا، کوئی تیرے دل دی خواہش ہے؟ زیاد ابن سکن نے اپنے جسم دی طاقت نو جمع کیتا ہے، تھوڑا کو اگے رڑتا ہے، اپنا چہرہ چک کے آمینہ دے لال دیاں قدمہ تے رکھ دیندہ ہے، حضور دیاں پیراں تے رکھ دیندہ ہے۔ میرے آقا جھک گئے، مرشد پاک نے بوسہ لیا متھے تے، فرمایا ساتھیا تیرے کوئی دل دی تمنا؟ انہیں اپنے جسم دی بچی کھچی طاقت نو جمع کیتا ہے، اپنی زبان تے لے کے آیا، زبان نو حرکت دے کے کئی جاندہ ہے، گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے۔ آخری ویلائے نبی پاک تیار کئی جاندہ ہے، گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائے جہاں تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ محبت ہی اخیر کر دیتی۔ میرے پاک پیغمبر دا چچا امیر حمزہ شہید، نبی پاک دا ایک صحابی مصعب بن عمیر شہید۔ اے مصعب بن عمیر او نبی پاک دا صحابی ہے جن دی شکل نبی پاک نہ ملدی جلدی۔ ایک کافر بے ایمان نے اعلان کر دیتا، اے لوگو نبی پاک معاذ اللہ شہید کر دیتے گئے۔ صحابہ کرام پریشان ہو گئے، آندے نے جدوں نبی پاک ہی نہیں رہے اساں لڑ کے کی کرنا ہے؟ تلواراں نیام اندر حضرات واپسی تر پہ، صحابہ دے دل بجھ گئے۔ ایک خبر مدینے پہنچی اور سنو لوگو، ایک بڑی جی امیں مرشد پاک نہ محبت کرنے والی، انہوں پتہ لگا معاذ اللہ نبی پاک شہید ہو گئے، انہیں ڈنڈا پھڑے ہے تے بدلہ لین واسطے میدان احد اندر آ گئی۔ نبی پاک دی شہادت دا بدلہ لین لی میدان احد اندر آئی۔ اے جذبہ ویکھ لیں، محبت ویکھ لیں۔ ایک صحابی نہ ملاقات ہوئی ہے، اماں پوچھ دیاں نے اوے نبی پاک دی یارا حضور دا دس کی حال ہے؟ اے رو کے آندہ نہیں اماں نبی پاک دا تے میں نو کوئی پتہ نہیں، کوئی پکی خبر نہیں، تیرے جوان بیٹے شہید ہو گئے، تیرا پرا شہید ہو گیا۔ اماں جی پڑھی جاندیاں انا للہ و انا الیہ راجعون۔ ایتھے یزدانی شہید کاموں کی دا ببر شیر علامہ حبیب الرحمن یزدانی رحمت اللہ علیہ شہید اسلام بڑی پیاری گل کیا کر دے، سنو ذرا تیان نال، حضرت یزدانی رحمت اللہ علیہ کیا کر دے، خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی، لک بن پٹکا ہاتھ ڈنگوری بدلہ لینو آئی، کسے کیا مائی بچڑے تیرے اونا شہادت پائی، کہنے لگی الحمدللہ ہویا فضل الہی۔ بہاڑی والے اماں کہہ رہی ہے کیسی گھڑی مبارک ہے سی جس دے اندر میں جائے، اللہ دیتے میں چا پالے آج کم نبی دے آئے۔ اماں جی تر دی جا رہی ہے، اگے منظر بھیندی ہے، نبی پاک حیات نے زخمی نے لیکن رب دیاں رحمتانا زندہ نے، تے اماں جی نے منظر ویکھیا تے آندی ہے اے محبوبہ کلو مصیبت باتک جلالو، پہلے پریشان سا تو آڈا چہرہ ویکھے ہیں، اللہ پاک نے ساریاں پریشانیاں دور کر دیتیاں نے۔ اس موقع تے میدان احد اندر قرآن پاک دا اے مقام نازل ہویا ہے، وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ
قد خلت من قبل الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ حضرات میدان احد ادھر میرے پاک لاشاں ویندے پے نے، ایک لاش پئی ہوئی ہے، اس صحابی دا نام عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ۔ نوجوانوں میری طرف ویکھیا جے میں گل مکاواں، حضرت عبداللہ اے نبی پاک دا صحابی ہے، اندا بیٹا نوجوان صحابی جابر بھی صحابی ہے، عبداللہ بھی نبی پاک دا صحابی۔ حضرت عبداللہ دی لاش پئی ہوئی ہے، بیٹا جابر منظر ویندا ہے، حضرت عبداللہ دی لاش دی اتے کپڑا دیتا ہویا ہے۔ حضرات ادھر میری طرف ایکھو گل دھیان نہ سنو، بیٹا ابو دی لاش دے کول ہوندا ہے۔ او نوجوانوں اللہ دا واسطہ گل مکن لگی جے دھیان نہ سنو، جابر اپنے ابو عبداللہ دی لاش دے کول ہوندے نے، چہرے تو کپڑا ہٹا کے لاش ابو دا چہرہ ویندے نے، پیچھے ہٹ کے بیٹھ کے رون لگ جاندے نے۔ جابر پھر ہوندا ہے ابو دا چہرہ ویندا ہے، پیچھے ہٹ کے بیٹھ کے رون لگ جاندہ ہے۔ جابر پھر ہوندا ہے، اے منظر ویکھ کے جابر دی سکی پھپھی عبداللہ دی ماں جمی بہن اے منظر ویکھ کے رون لگ جاندی ہے۔ تانوں پتہ ہے بہناں کول ویراں دے صدمے برداشت نہیں ہوندے، بہنا کولوں ویران دے صدمے نہیں جے برداشت ہوندے۔ شالا ویر نہ وچھڑن اینا بہناں دے، شالا ویر نہ وچھڑن اینا بہناں دے، تے بہناں نہ ہون مانیاں، جنہ بہناں دے ویر کوئی نہیں اونا دنیا تے کی لینا۔ حضرات جابر دی پھپھی اپنے ویر دا لاشا ویکھ کے رون لگ جاندی ہے۔ نبی پاک منظر ویکھ کے فرماندے نے، او جابر پیاریا حوصلہ کر جابر، خدا دی قسم آقا فرماندے نے جابر میں اکھانا منظر وینا پیا، آسمان تو نوریاں دی جماعت آئی ہے، آسمان تو فرشتیاں دی جماعت آئی ہے، او تیرے ابو تے اپنے پراندہ سایہ کر کے کھڑے نے، اور جابر نہ رو نہ پریشان ہو۔ تے جابر رو کے اندر سونے ہو میرا باپ دنیا تو تر گیا ہے، میں 9 بہناں دا کلا پراواں، ایک پاسے میری پھپھی روندی پئی ہے، دوجے پاسے 9 بہناں۔ صحیح حدیث اندر خدا دی قسم جابر آندا سونے ہو میرے ابو نے قرضہ بھی دینا سی، میں نو تے حالات دا پتہ ہی نہیں کردہ کیویں نظام چلانا ہے۔ میریاں کچھ بہنا جے جوانی اندر قدم رکھے ہے، کچھ چھوٹیاں معصوم نے، اے محبوبہ اے میریاں بہنا روندیاں پئیاں نے، تیناں دے آنسو ویکھ کے اے دکھ میرے کل برداشت نہیں ہو رہا۔ حضرات میں دعا کرنا جنہ دے ابو بیمار زندہ نے اللہ تندرستی دے وے، آمین کہہ دو۔ یا اللہ جنہ دے باپ جنہ دی امی فوت ہو گئی، یا اللہ جنہ دے والدین تر گئے، آخرتیاں منزلہ آسان کر دے۔ بچے چھوٹے ہون جی اچانک ابو دی وفات دی خبر آ جائے، کر دے اندر قیامت آ جاندی ہے۔ خدا دی قسم ابو دے بعد میں یتیم بچے ہوٹلاں تے پانڈے ماج دے ویکھے نے۔ حضرات ابو تر گیا ہے، گھر دا سربراہ یتیم بچے لاری اڈیاں تے جتیاں پالش کر دے نظر ہوندے نے، گھر دا نظام جو چلانا ہے۔ ہائے میرے اللہ، اللہ کرے جنہ دے ترگے رب آخرتیاں منزلہ آسان کر دے۔ اے باپ زندہ ہووے فکر ہندی نہیں اولاد نو، نوجوانو باپ زندہ ہووے فکر ہندی نہیں اولاد نو، کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو، اینا باغ دیاں بوٹیاں نو کدی بھی نہ سکاویں ربا، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں رب، باپ دا وچھوڑا تو کسے نو نہ پاویں ربا۔ تیاں پتر ہوندے جدوں باپ ٹر جاندے نے،
लोकी यतीम आखन दिल घबरांदे ने हौसले यतीमां दे तू आपे बतावी रब्बा बाप दा विछोड़ा तू किसे नू ना पावी रब्बा बच्चे बाप नाल जदों लाड़ लड़ाउंदे ने यतीम निमाणे रो रो होके रो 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 रोंदे ने बच्चे जदों अब्बू नाल लाड़ लड़ाउंदे ने यतीम निमाणे होके ले ले रोंदे ने इन्हां वगदियां आंसुआं नू तू आपे ही सुकावी रब्बा बाप दा विछोड़ा तू किसे नू ना पावी रब्बा आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी हजरत अब्दुल्ला शहीद होए हजरत जाबर दियां बहना अब्बू दी लाश वेख के रोई जांदियां विहाड़ी वाले हो धीआं नू मापियां नाल प्यार बड़ा हुंदा है धीआं नू अब्बू ते मान बड़ा हुंदा है धीआं नू अपने बाप नाल मुहब्बतां कुछ अजीब हुंदियां ने पिछले दिनों शाहकोट दा वाकया हजरात मैं जुमे अंदर बयान कीता है लखां बंदियां ने सुने मेरी तरफ वेखिया जे मैं दोबारा दोहरा देना अद्धी रात का वेला पंजाब पुलिस के नौजवान ये भरा गश्त कर रहे ने एक लाल जी दाढ़ी वाला बाबा शाहकोट अड्डे ते रुलदा फिरदा है पुलिस वाले भाइयां पूछिया बाबा जी किधर फिर रहे हो की गल है बाबा जी आंदे ने पुत्रो चौक आजम लइए तू चल के आया शाहकोट तू 10 किलोमीटर मेरा बेटा रहिंदा एक पिंड दे अंदर गड्डी लेट हो गई है मेरे को फोन भी नहीं मैं इतला भी नहीं दे सकिया मैं लेट हो गया आखिरी बस चली गई है इसलिए परेशान पुलिस वाले भाइयों ने कहा बाबा जी इंज करो इधर ले आओ पुत्र का कोई फोन नंबर है तो दो असा गल कराने नंबर मिलाया गया पुत्र ना गल कराई गई ते बाबा जी गल करते रोन लग पे बिहाड़ी वाले हो मोतियां की तरह आंसू अखां चू डुल पे बाबा सारो कतार रोई जांदा है इन्हां पुछया पुलिस वाले बाबा जी गल की ये बाबा रो के आंदा मेरा बेटा मैनू झिड़कां दे रहा है आंदा बूथा चुक के अद्धी रात नू किधर तुर पिया क्या तू टाइम नाल नहीं से आ सकदा अद्धी रात नू मैं तेनू लारी अड्डे जंगल बियाबान वीरान रस्तियां चू किवें लैणा वा मैनू बेराम कर दिता इत्थे मर खप जा सबोते में चढ़े आ जावी मैं ते लैन नहीं आना बाबा आंदा मेरे पुत्र ने मेरे नाल बदतमीजी कीती है ते मेरा दिल परेशान होया दुखी है ते अखां चों आंसू निकल पे ने ते पुलिस वाले आंदे ने बाबा जी जे तुहाडी रजा होए असां तुहानू जे तुसी राजी हो ते असीं पुछाने बाबा आंदा इंज ते बदतमीज पुत्र कोल मैं जाके की लैणा मेरा दिल नहीं हो करता मैं उहदे कोल जावां इन्हां पुछया कोई और रिश्तेदार ते बाबा जी दे कलेजे नूं रुग पै गया 11 किलोमीटर एक पिंड जिंदा नाम इस्लाम नगर है उत्थे मेरी एक बेटी भी रहिंदी है बिहाड़ी वाले हो ए गल ध्यान ना सुनिया जे बाबा जी ने बेटी दा नंबर दिता है पुलिस वाले भरावां बेटी दा नंबर मिला के बाबा जी ना गल कराई ते बाबा जी रो के आंदे ने बेटीए गड्डी लेट हो गई फलां लारी अड्डे में तेरा अब्बू इंतजार कर रहे ते रुलना फिरना परेशान बेटी दियां ताई निकल गईयां हाय अब्बू मैं सदके वारी वे अब्बू मैं कुर्बान जावां अल्लाह करे अब्बू मेरी उम्र भी तैनू लग जाए बाबा किवें लेट हो गए हो इत्थे इंतजार करो असां तुहानू लैण आ रहे हैं वे पुलिस वाले हो वीरो मेरे अब्बू नू किते ना जान दिया जे असां लैण आ रहे हैं बेटी अद्धी रात नू रो रही है मेरे अब्बू नू किते ना जान दिया जे खुदा दी कसम लोको जिन्हां पुत्रां नू ज़मीनां देंदे हो जिन्हां नू विरासतां देंदे हो दुख
दुकाना देंदे हो ए वेख लो उन्हें अब्बू दी गल नहीं सुनी जिस बेटी नू अज मुआशरे अंदर लोग हजरात बोझ समझते ने जिस बेटी नू आर जानते ने वो बेटी अब्बू लई तड़प रही है हजरात पुलिस वाले आंदे ने असां लैके आ रहे हैं 5 मिनट गुजरे बेटी का दोबारा फोन आ गया लिखण वाले ने ते दर्द बड़ा कमाल भरे है ते 5 मिनट बाद दोबारा फोन आया ते ये बेटी आंदी है पुलिस वाले वीरो इत्थे ही रुक जाओ मेरा खावंद मेरे अब्बू नू लैण वास्ते आ रहा अल्लाह जाने उस बेटी ने अपने खावंद दे किवें तरले कीते वे मेरे सिर दे साइयां किस्मत नाल अब्बू नू रब ने ले आउंदा ही ते जा लारी अड्डियों मेरे बाप नू ले आ जमीन ते अब्बू राजी आसमान ते रब राजी हजरात ए दमाद तुर पिया रात नू मोटरसाइकिल ते बाबा जी नू लैण वास्ते ते बाबा जी नू स्कूटर ते बिठाया बाबा जी बड़ा खुददार बंदा आंदा पुलिस वाले बेटे गल्लां गल्लां च भुल गया वा मेरा दिल करदा मैं तुहानू कोई चाह पानी पिलांदा कुछ खिलांदा मियां मैं पैगाम देना चाहना इन बेटियां नू मापियां ते बड़ा मान हुंदा है जब तक अब्बू रात नू घरे नहीं पहुंचिया बेटी बिस्तर ते पैर नहीं लाया अब्बू लई खाने तैयार कर रही है बार बार राबते कर रही है इसलिए मुहब्बत ना मैं कहना चाहना बाप दे सिर ते बाप दे सिर ते तियां मौजां मार दियां बाप दे सिर ते तियां मौजां मार दियां टुर जावन जद बाप ते पापियां नहीं जानदियां अपने वीर भी इन्हां दे आखे लगदे नहीं तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं बापला वर्गे प्यार दलासे बापला वर्गे प्यार दलासे लभदे नहीं तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं बाप मरे ते सारे हौसले टह जांदे पुत्र तियां बिच मुसीबतां पै जांदे लोग पराए कदी भी नेड़े लोग पराए कदी भी नेड़े लगदे नहीं तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं अब्बू दी शफकत की अगला जुमला ध्यान ना सुनिया जे अपनी औलाद दी हर गल सह जांदे होर भी होइयां दिल दियां दिल विच ले जांदे किसे भी दुख तो बच्चियां कोलों भजदे नहीं सियाणे आंदे ने पुत कपुत हो जांदे ने मापे कमापे कदी नहीं हुंदे अपनी औलाद दी हर गल सह जांदे होर भी होइयां दिल दियां दिल विच ले जांदे किसे भी दुख तो बच्चियां कोलों भजदे नहीं तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं हजरत जाबर अपने अब्बू दी लाश वेंदा है चेहरे तू कपड़ा हटांदा ते पिछां बह के रोन लग जांदा जाबर दी फुफी रो रही भैणा रो रही मेरे पाक पैगंबर हौसला दे रहे ने नबी पाक फरमाते ने ओए जाबर हौसला कर ओ जाबर प्यारे अल्लाह पाक ने तेरे अब्बू नाल सलूक वखरा कीता है ओ जाबर प्यारे रब दूजियां नाल पर्दे अंदर गल्लां करदा है जाबर तेरे अब्बू अब्दुल्ला नाल ते रब ने डायरेक्ट गल्लां कीतियां ने ओ जाबर गल सुन ले पता ही तेरे अब्बू नूं रब ने की
کیا اللہ پاک فرماتے نے میرے بندے میری رضا لی اپنی جان قربان کر رہے ہیں میری ساریاں نعمتاں تیرے لئی میری جنت تیرے لئی جنتیاں نعمتاں تیرے لئی اے میرے بندے اور دس تینوں کی چاہیدہ نبی پاک فرماتے نے جابر پتہ ہی تیرا ابو کی کہہ رہا سی اے میرے اللہ میں تیرے راہ دے اندر لڑتا جنگ احد اندر جان دے کے آیا جیڑا مینوں مزہ میدان جہاد اندر گلا کٹاؤں دے آیا ہے او مزہ ایتھے مینوں نہیں آ رہا یا اللہ ایک واری پھر مینوں دنیا تے گھل دے میں تیرے راہ دے اندر دوبارہ جان دا نظرانہ پیش کراں او میاں بہاڑی والے ہو پتہ لگا خدا دی قسم دنیا دی بہترین لذت اللہ پاک دے راہ دے اندر جدو بندہ جان تے مال دیندہ ہے اے دے اندر بہترین سرور جے بہترین لذت دنیا دا بہترین مزہ جدو بندہ رب دے راہ دے اندر نکل پے ان دے نالو پاد کے کائنات اندر لذت والی گل کوئی نہیں اللہ فرماتے نے میرے بندے دنیا تے واپسی جان والا قانون کوئی نہیں میں تیریاں قربانیاں قبول کر لیاں میں دسنا چاہنا ان اللہ اشترا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ یہ لوگ نے جنہ جانا بھی رب دے راہ دے اندر دتیاں مال بھی رب دے راہ دے اندر اللہ پاک نے بدلے اندر جنت عطا کر دیتی ہے امیاں مر جانا ہے کسے نہیں رہنا ہر بندے نے جانا ہے اللہ کرے رب شہادت دی موت دے آمین کہہ دیو نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شہن آخر مک جانا ایک رہنا رب دا نام بندیا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال وال حضرات ہر بندے نے تر جانا ہے ایک میرا آخری پیغام محترم بھائی حافظ ضیاء الرحمن ظہیر صاحب فرما رہے سنے تساں ضرور اعلان کرنا ہے حضرات ہر سال اگے بھی اعلان ہوندہ ہے اے مرکز ریاض الجنہ ان دے واسطے فنڈ دی اپیل ہے محبت نہ ہے کوئی اللہ دی رضا لی اس مرکز نہ تعاون کرو 100 50 500 1000 کون جڑا میرا پرا پہل کرے گا میں ان دے واسطے دعا کرنا اسی ادارے واسطے حضرات بجلی بل گیس بل اور دیگر اخراجات اساتذہ دیا تنخواہاں بچے پڑھ رہے ہیں تو یہ سارا نظام چلانا ہوتا ہے ماشاءاللہ جزاکم اللہ شاباش شاباش کون ہے بھائی جڑا اللہ دی رضا لی پہل کرے شاباش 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 کچھ فرمائشاں نے وہ فرمائشاں بھی میں پوریاں کر دینا ذرا اللہ دی رضا لی اٹھ کے نا بچیاں دے ہاتھ پہ جو پاویں آپ تعاون کرو اس مرکز لی ضرور تعاون کرو اللہ پاک زہ خیر عطا فرمائے شاباش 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 اور پچھلے میرے پر ایک باری بازو کھڑا کر کے کہو اللہ اکبر ذرا سچی پاں کھڑی کر کے کہو اللہ اکبر اتنے مجمع اندر ہے کوئی بندہ میں دعا کرا کہوے حضرت جی میرا ابو فوت ہو گیا میری امی فوت ہو گئی ہے اے میں 500 روپے 200 400 1000 اللہ دی رضا لی اے مرکز ریاض الجنہ نو دین لگا تے میرے ماپیاں لی دعا کرنا اللہ پاک ان دی قبر نو جنت دا باغ بنائے ہے کوئی مجمع اندر جڑا والدین واسطے دعا کرائے تے اللہ دی رضا لی تعاون کرے میں ان دے لی دعا کرا شاب آج ماشاءاللہ اے بزرگ ایک 500 دا نوٹ آیا جی اللہ قبول فرمائے یا اللہ جنہاں دے ماں باپ فوت ہو گئے انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا اچھی کہہ دیو آمین یا اللہ جنہاں دی امی ابو بیمار نے انہاں نو تندرستی عطا فرما جنہاں دے تر گئے کروٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرما شاباش شاباش کون ہے میرا پڑھا جڑا بیٹی فوت ہوئی ہے پڑھا فوت ہویا ہے بچے فوت ہوئے نے ماں باپ تر گئے نے انہاں لی دعا بھی کریے تے ذرا تعاون کرو ذرا محبت نال حضرات زمینہ دے کے گئے جائیداداں مکان اتنا کچھ ماں باپ ساڈے واسطے چھوڑ کے گئے نے اللہ دی رضا لی کوئی بندہ نہیں جڑا 500 دے 200 400 500 کہ مرکز مدرسے نو رب دی رضا لئی تے ذرا دعا کرنا اللہ پاک فوت شدگان دیاں قبراں نو جنت دے باغ بنائے شاباش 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 اللہ کرے رب العالمین میری تہاڈی اج دی حاضری قبول فرمائے دو تین جملے ذرا دھیان نال فرمائشی جملے سنو تسی تعاون کردے رہو تے میں تہاڈی فرمائش پوری کراں آکھے حلیم
ایک بھائی دعا دی درخواست کر رہے ہیں 1000 روپے تعاون کیتا ہے فرما رہے ہیں ابو فوت ہوئے نے اللہ پاک انہاں دے والد محترم نو جنت الفردوس نور اعلیٰ مقام دے اچھی آمین کو یا اللہ اس بھائی دے والد محترم نو کروڑ جنت الفردوس نور اعلیٰ مقام نصیب فرما اور جتنے میرے اپرا میریاں بہناں میریاں بیٹیاں تشریف فرمان ہیں جنہاں دے جو پیارے دنیا تو چلے گئے یا اللہ سبنا نو معاف کر کے درجات بلند کر دے اچھی کہو آمین آنکھیں حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھول میں جھولنیا تو سو جا سونا جھول میں جھولنیا میرے ہاتھ تے سیتے سونا پا تو چولے میرے ہاتھ تے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے پھر کہہ دیو انگلی پکڑ کے چل ہولے ہولے جدو نبی پاک بچپن اندر ہولی ہولی تردے نے ماں حلیمہ بندیے تے فرما رہی جا پیر سوہنا تے میں چال بینیا پھر کہو سبحان اللہ میں کوئی پونا گھنٹہ 40 منٹ تو قرآن سنایا جان مال اللہ دے راج دینا بہت بڑی عظیم نیکی ہے کامیابی ہے ضرورت بھی تے انشاءاللہ جانتے نظرانے پیش کرو گے کشمیری مظلومات تے ظلم ہو رہے اللہ پاک کشمیریاں دی مدد فرمائے اچھی کہتے ہو آمین یا اللہ کشمیری مظلوم بہناں بیٹیاں ماواں دی مدد فرماؤ اچھی کہتے ہو آمین باں کھڑی کر کے کو آمین تسی کشمیریاں دے ہزارے یکجہتی کر دیو نالو انشاءاللہ ذرا بازو کھڑے کر کے کو انشاءاللہ انشاءاللہ اپنی پاک فوج دے نالو شانہ بشانہ کھڑے ہو فوج دے نال انشاءاللہ اللہ کرے رب العالمین ساڑھے وطن عزیز ملک پاکستان و امن و سکون دا گہوارہ بنائے ساڑھی پاک فوج پاک آرمی دی اللہ پاک مدد فرموچی کو آمین ساڑھے سکوٹی ادارے محافظ ادارے سرکاری ادارے دی اللہ پاک حفاظت فرمائے انشاءاللہ وقت دور نہیں انشاءاللہ کفر ذلیل ہوئے گا اسلام دے چنڈے انشاءاللہ پوری دنیا تے لہران گے اچھی کو انشاءاللہ هو الذی ارسل رسولہ بالہدا و دین الحق لیظہرہ علی الدین کلہ امیاں اسلام غالب ہونے واسطے آیا ہے اور انشاءاللہ غالب ہو کے رہے گا ذرا مل کے کوئی انشاءاللہ غالب ہو کے رہے گا خطیب ملت علامہ احسان الہی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے تھے یہود پرس کے نوجوانوں نکلو حرمت رسول کے لیے حرمت قرآن کے لیے ختم نبوت کے لیے کائنات تمہارے پاؤں کی آہٹ کی منتظر ہے انشاءاللہ وہ وقت قریب ہے اس کائنات میں رب کے قرآن کا پرچم لہرائے گا محمد کی سچی زبان کا پرچم لہرائے گا اونچی کو انشاءاللہ انشاءاللہ ایک کفر ذلیل ہوئے گا انڈیا دے ٹوٹے ہونگے موتی تباہ برباد ہوئے گا اسلام نو رب نے عزتاں دینی ہے کہہ دو انشاءاللہ کشمیر پاکستان بنے گا کہہ دو انشاءاللہ باں کھڑی کر کے اظہار یکجہتی کر دو انشاءاللہ نالو امیاں آج کشمیریاں تے ظلم ہو رہے ہیں خدا دی قسم کئی کشمیریاں بہناں دی عزتاں پمال ہو گئیاں کئی اگر بوڑا باپ قتل ہو جائے امیاں قبرستان جگہ کوئی نہیں دفن کرن لی ہر جوان اپنے بوڑے باپ دی لاش نو اپنے گھر دے اندر ہی قبر بنا کے دفن کر رہے ہیں اے حالات بن چکے نے بیٹیاں دی عزت حضرات پمال کیتی جا رہی ہے وہ انتظار اندر نے کون محمد بن قاسم بن کے آئے خدا را حضرات اپنی غیرت پیدا کرو اور ایمانی قوت پیدا کرو انشاءاللہ کشمیر آزاد ہون تک انشاءاللہ اسی جد و جہد کرتے رہیں اونچی کہہ دو انشاءاللہ اسی اپنی پاک فوج دے شانہ بشانہ کھڑے ہاں کھڑے ہو انشاءاللہ ذرا ہاتھ کھڑے کر کے بلے پڑھ کے اٹھ کے کھڑے ہو کے ذرا ظاہر یکجہتی کرو کھڑے ہو کے انشاءاللہ کشمیریاں دے نال ہو انشاءاللہ کشمیر پاکستان بنے گا ان دی وجہ
کشمیر دا جیڑا کشمیریاں نے جس ہستی دا کلمہ پڑھیا ہے اسے ہستی دا کلمہ پاکستانیاں پڑھیا اور میاں کشمیریاں جنوں رب منے ہے پاکستانیاں دا اوہ رب جیڑا کشمیریاں دا قبلہ او پاکستانیاں دا قبلہ انشاءاللہ کشمیر پاکستان بنے گا کشمیری درختان دا جھکاؤ دیکھو پاکستان دی طرف کشمیری نہران دا رخ دیکھو پاکستان دی طرف کشمیری دریاواں دا رخ دیکھو پاکستان دی طرف کشمیری دریاواں دا رخ پاکستان دی طرف انشاءاللہ کفر ذلیل ہوئے گا کشمیر پاکستان بنے گا اسلام دے جھنڈے لہرائے جان گے محبت نال دونوں بازو کھڑے کر کے جواب دو کشمیریوں سے رشتہ کیا ذرا اونچی کشمیریوں سے رشتہ کیا پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا پاک فوج سے رشتہ کیا پاک آرمی سے رشتہ کیا یہ مرکزی جمعیت اہل حدیث تحصیل بہاڑی دا پیغام ہے انشاءاللہ اسی اپنی فوج دے شانہ بشانہ کھڑے ہیں انشاءاللہ اللہ پاک ضرور مدد فرمائے گا آمین وآخر دعوانا ان الحمدللہ ماشاءاللہ یوٹیوب تے ایک چینل ہے سیف سی ڈی سنٹر سیف سی ڈی سنٹر بہت اچھے علماء دے کلپ بیانات اور خطابات یہ یوٹیوب تے الحمدللہ اپلوڈ کر دینے سارے ساتھی یوٹیوب تے چینل جڑا ہے نا ضرور دیکھیا کرو سیف سی ڈی سنٹر هذه أجمعين برحمتك يا أرحم الراحمين.